جگہ دی بندے نو مٹی لگ دی ہے جس مٹی چو بندہ پیدا ہوندا ہے اوتھے ہی قبر بندی ہے ابو بکر عمر پیدا بھی جنت چو ہوئے نے اج مر کے بھی جنت نے تے جنت چو ہی اٹھائے جان گے تے پھر من میرے علامہ احسان دی مٹی رب نے کتھوں لئی اوے علامہ احسان دی مٹی کتھوں لئی بولو عثمان دے قدماں چو لئی جتھے میرے علامہ ویلا بم دا دھماکہ لاہور ہے وفات ریاض ہسپتال ہے جنازہ مسجد نبوی دے اندر ہے تے قبر عثمان دے قدماں دے اندر ہے 10,000 صحابہ بقیع دفن نے تے مزے دی گل ہے جتھوں قبر پڑ دے نے کوئی اگوں جسم نکل آوندا ہے کیونکہ صحابہ دے وجود نو قبر دی مٹی کھاندی نہیں تے جتھے علامہ احسان دی قبر میں بنی تے اتھوں تھلیوں کوئی چیز بھی نہیں نکلی رب نے شروع تو یہ جگہ علامہ احسان واسطے رکھی ہے اللہ میرے علامہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما گل ذرا توجہ نہ سنیا جے علامہ احسان گستاخ سی کدی نبی دے صحابہ چ دفن نہ ہوندا بول دے نہیں جیڑے گستاخ نے انہاں دیاں تصویراں جدے ایئرپورٹ تے لگیاں نے بول دے نہیں جیڑے گستاخ نے انہاں دیاں تصویراں لگیاں نے انہاں دے داخلے بند نے علامہ احسان نبی دا محب سی صحابہ دا محب سی اہل بیت دا محب سی نبی دے یاراں دا یار سی اللہ نے نبی دے یاراں چی قیامت تک سوا چھڑیا ہے جتھوں عثمان اٹھے گا اتھوں علامہ احسان بھی اٹھے گا آئیے میں گل کرنا چاہنا حضرت عمر اٹھے سدھے ابو بکر نبی پاک دے خیمے اللہ رسول اسی حق تے ہیں فرمایا حق تے وہ مکے دے کافر فرمایا باطل تے نے انہاں نہ لڑ دے مر جائیے کتھے جاواں گے جنت چو کتھے جان گے جہنم تے پھر سونے ایڈی لف کے صلح کرن دی لوڑ کا دی سی آقا فرماندے نے عمر انی رسول اللہ ایک ایک لفظ لکھا من سونا ہوئے لکھ کے لے جو تے حق ادا نہیں ہوندا انی رسول اللہ میں اللہ دا رسول آندے نے ادھر جانا ہوا رسول اللہ ادھر ہونا انی اوے عمر کان کھول کے سن لے تے اکھاں کھول کے تک لے اے صلح میں اپنی مرضی نہ نہیں کیتی میں عرش والے دی مرضی نہ کیتی ہے حضرت عمر آندے نے میرے پیراں تھلیوں زمین نکل جاندی ہے آسمان تے زمین دا کلابا ایک ہو جاندا ہے میں کیا عمر بڑا وڈا نیر مار بیٹھا ہے بہت کبیرہ گناہ کر بیٹھا ہے نبی دی حدیث دے سامنے اپنی عقل پیش کردا رہے ہیں اپنی قیاس پیش کردا رہے ہیں اپنی رائے پیش کردا رہے ہیں اپنا قول تے فتویٰ پیش کردا رہے ہیں عمر آندے نے اس کبیرہ گناہ دی وجہ تو میں بڑیاں بڑیاں جنگاں چ حصہ لیا ہے کہ اللہ حدیبیہ والا میرا کبیرہ گناہ معاف کر دے آندے نے بڑیاں نیکیاں کیتیاں نے اے میرا مسلک کے منہج دعوت ہے اوے نبی دی حدیث دے سامنے عمر دی عقل نہیں چل سکتی میں کسے مولوی دی عقل کیویں چلن دیاں نبی دی حدیث دے سامنے عمر دی قیاس رائے تے فتویٰ قول نہیں چل سکدا میں کسے دا فتویٰ تے قول کیویں چلن دیاں قیاس رائے کیویں چلن دیاں پھر مننا پئے گا جتھے نبی دی حدیث آ جائے گی کسے دی عقل قیاس رائے نو او لوگوں فتویاں نو قولاں نو ٹھکرا دتا جائے گا محمد دی حدیث دا پرچم لہرا دتا جائے کیوں انما کان قول المؤمنین اذا دعوا الى الله ورسوله ليحكم بينهم ان يقولوا سمعنا واطعنا واولئك هم المفلحون اے مسلک کے منہج دعوت پیغام
آخری بات، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول نا ایک بندہ آیا، کہنے لگا جی مسئلہ ایک دسیا جے۔ مسئلہ کی ہے کہ عورت مناسک حج ادا کر لیندی ہے، حج انہیں مکمل کر لیا، آن لگیاں طواف الوداع کری دے، جدو حاجی نکلتے ہیں حرم چو طواف الوداع انہیں جے کرنا ہے تے عورت نو مخصوص ایام شروع ہو گئے نے جنہ ایام چ عورت نماز نہیں پڑھتی، تے عمر جی وہ طواف الوداع کر کے آئے گی یا کرن تو بغیر ہی آئے گی؟ حضرت عمر آندے نے اتھے ہی رہے، ایام تو فارغ ہوئے، طواف الوداع کر کے آئے۔ وہ بندہ گو آندا ہے بھی سے آوے، آندا جی وہ نبی پاک دی حدیث ہے کہ وہ بغیر طواف کرن تو ہی آ جائے۔ حضرت عمر نے اس طرح دے ول ویکھیا، فرمان لگے جدو میرے کو مسئلہ پوچھنا ہے تینوں حدیث دا علم ہے سی؟ آندا جی جلاد نو کیا کوڑا لے کے آوے؟ آندا جی کوڑا کی کرنا ہے؟ اے تینوں سزا لگا دین۔ وہ آندا جی سزا کس چیز دی؟ میں تھانوں حدیث سنائی ہے، تساں اپنی قیاس رائے عقل نہ فتویٰ دیتا ہے کہ اتھے ہی رہے، مخصوص ایام تو فارغ ہوئے، پھر طواف الوداع کر کے آئے، تو میں تھانوں حدیث سنان دیا کہ نبی پاک نے فرمایا طواف تو بغیر ہی آ جائے۔ اپنی قیاس رائے عقل نو نبی دی حدیث تے فقیت دے رہے ہو، مینوں حدیث سنان دی وجہ تو کوڑے مار رہے ہو۔ حضرت عمر فرمان لگے میں تینوں حدیث سنان دی وجہ تو کوڑے نہیں لگا مارن، کوڑے تے تینوں میں اس وجہ تو لگا مارن کہ تیرے کو محمد دی حدیث موجود سی، تو عمر دے دروازے تے لین کی آیا ہے؟ بول دے نہیں، اعلان کیتا، اعلان فرمایا مدینے دے لوگو آج کے بعد جس کے پاس محمد کی حدیث موجود ہو وہ عمر کے دروازے پہ فتویٰ لینے کے لیے آئے گا، اس کو مدینے کے چوکوں چراہوں میں لٹا کر کوڑے ماروں گا۔ تے آج عمر زندہ ہوندے تے گوجرے دے کھمبیاں تے بھی مولوی ٹنگے ہونے سے کیوں نہیں مولانا اتھے تو نہیں نا مارا کھاندا۔ اللہ اللہ اللہ۔ ایک ہور آندا آن کے آندا عمر جی اے انگلاں ہاتھ ایتھوں کٹیا جائے دی دیت کنی ہے؟ فرمایا 50 اونٹ۔ آندا انگوٹھا کٹیا جائے دی دیت کنی ہے؟ 15 اونٹ۔ اے انگل کٹی جائے دی دیت کنی ہے؟ 10 اونٹ۔ اے انگل کٹی جائے دی دیت کنی ہے؟ 10 اونٹ۔ اے انگل کٹی جائے دی دیت کنی ہے؟ 9 اونٹ۔ اے انگل کٹی جائے دی دیت کنی ہے؟ 6 اونٹ۔ کنے ہو گئے؟ 50 پورے ہو گئے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے نا اس طرح کر کے نا 50 چھاپ کے نا اتنے ایتھے 15 10 10 9 6 تھلے اپنی مور لائی سین کیتے، فرمایا 22 لاکھ مربع میل چ نا میری فتوے نو پہنچا دیو، تمام عدالتاں جو فیصلہ ہوئے گا تے فتوی فاروق دے مطابق ہوئے گا۔ ایک قاصد پہنچ دے مصر دی عدالت دے اندر تے جج نے عمر دا فتویٰ پڑھیا ہے تے نال ایک نبی دے صحابی جلیل القدر صحابی بیٹھے نے، انہاں دا نام ہے حضرت عوف بن مالک رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے عوف دی نظر فتوے تے پہ گئی تے جج نو آندے نے کی ہے کتھوں رکایا ہے؟ جی عمر فاروق نے فتویٰ بھیجیا ہے، اے فیصلہ عدالت کرنا تے اس فتوے دے مطابق۔ جدوں عوف نے ویکھیا عمر دا فتویٰ تے انگلاں دی دیت ویکھی تے چہرہ غصے نہ سرخ ہو جاندا ہے تے تیز کوڑا لیندے نے تے مدینے پہنچ جاندے نے۔ میرے عمر مسجد نبوی دے کچے سین چ بیٹھے نے، سلام دعا لیندے نے، بیٹھ جاندے نے، آندے نے عمر جی اے فتویٰ تھوڑا جی میرا سین تھوڑے نے میرے نے۔ فرمایا اے انگلاں دی دیت تساں مقرر کیتی ہے؟ جی میں ایک دے 15 دوں دے 10 10 ایک دے 9 ایک دے 6 میں کیتی ہے گل کرو۔ حضرت عوف آندے نے میں جگاں دے پیر کو حدیث اپنے کنا نہ سنی سی، 50 انگلاں دی دیت برابر ہے، ہر انگل دے 10 اونٹ نے۔ عمر نبی نے فرمایا ہر انگل دی دیت برابر ہے، تو کون ہے اے ود کٹ کرن والا؟ نہ تیرا فتویٰ مننا کہ محمد دی حدیث مننا۔ ہن حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے نہیں کیا کہ حدیث بعد چ دسیا فتویٰ میں دے چکے ہاں، نہیں وہ عمل کرنے واسطے ایک حدیث ہی کافی ہوندی ہے۔ تیرا فلی دین کرن دی تے پونے 600 حدیث ہے۔ ہاں میرے موبائل چ 450 تے ہے وہ دی لسٹ جڑی ہے پوریاں حدیثاں دی۔
آؤ تو صحیح عمل کرنے واسطے ایک حدیث کافی ہے. ایک حدیث اگلے دن ایک بندہ اہل حدیث ہویا صدر سی بریلوی مسجد دا صدر سی انہیں میرا کلپ کتے سنیا رفع الیدین دے بارے جو چلا گیا کہنے لگا مولوی صاحب ہے ویکھو مولوی صاحب نے اہل حدیثاں وہابیاں دے یہ آندے نے نبی پاک دیاں انیاں حدیثاں نے تے انیاں ہے نے پونے چ مولوی صاحب کو نکل گیا ہے صحیح نے ہمیں 10-11 نے ہے صحیح نے پر 10 انہیں کہا جی 10-11 ہے نے پونے 600 نو چھڈو 10-11 دے دسو نا 10-11 ہے نے جی ہے نے تے عمل کرنے واسطے کنیاں حدیثاں چاہیے نے ایک کوئی انہیں کہا پھر میں آج تو بعد رفع الیدین کر کے نماز پڑھا بول دینے تے میں بھی وضو کر کے بیٹھا تے قرآن پھڑ کے کہنا پیا میرے نبی نے اپنی زندگی چ ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی. اے قرآن میرے اگے پہ ہے میں بیت اللہ چ ملتزم نہ چمبڑ کے بھی کہاں گا یہ نبی دی ایسی سنت ہے رب کبریا دی قسم صحیح سندنا حدیث دے ذخیرے چ ایک حدیث بھی موجود نہیں 5 حدیثاں بخاری چ نے 6 مسلم چ نے باقی ایک پاسے رہن دیو اللہ اللہ عمل کرن واسطے ایک حدیث ہی کافی ہے تے حضرت امام بخاری نے جز رفع الیدین تے کتاب لکھی او لوگوں 43 حدیثاں لے کے تے تھلے لکھیا لم یثبت ان احد من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم انہ لا یرفع یدیہ نبی دے کسے صحابی کو رفع الیدین دا ترک ثابت ہی نہیں کسے صحابی نے نہیں پڑھی اونچی بولو کسے وہابی نے نہیں پڑھی حضرت اللہ حضرت عقبہ بن عامر فرماندے نے جیڑا بندہ ایک دفعہ رفع الیدین کردا ہے اللہ او دے نامہ اعمال دے اندر 10 نیکیاں درج کر دیندے نے صرف فرضاں دیاں 420 نیکیاں بندیاں نے تا کچھاں چ بت رکھن والی حدیث خدا دی قسم حدیث دے ذخیرے چ کو نہیں جے کتے ضعیف بھی نہیں اگر کوئی میرا عالم بھائی مولوی بھائی کچھاں چ بت رکھن والی حدیث وکھا دے میں انہوں ایک پلڑے چ بٹھا کے او دے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیاں مسلک اہل حدیث چھڑ دیاں گا بول دے نہیں کچھاں جی بوت رکھن والی حدیث میں کیویں مننا نبی دے پیچھے نماز میرے صدیق نے پڑھی ہے تے صدیق کچھ چ بت رکھ کے نماز نہیں پڑھ سکدا مر سکدا ہے صدیق تے او ہے جنہیں گمراہی دے دور چ بھی اللہ دی ذات نہ شرک نہیں کیتا میرا عمر او ہے جنوں شرک وارا نہیں کھاندا اے دے کو تے شیطان بھی کم دا تے نسدا ہے جنہ راواں چو عمر لنگ جاندا ہے شیطان ادھر آوندا ہی نہیں شاہ ولی اللہ نے حجت اللہ چ لکھیا ہے قرآن چ 22 مقام ایسے میں جڑی رائے زمین تے عمر نے دتی ہے عرش تو قرآن بن کے محمد دے قلب اطہر تے نازل ہوئے نے میں مننا کہ میرے علی نے کچھ چ بت رکھیا ہے نبی پاک نے پوری زندگی فرمایا علی جڑی پکی قبر نظر آوندی ہے اونوں ٹا دے جڑی ایک بلش تو اتے قبر نظر آوندی ہے اونوں ایک بلش تے یعنی ایک گٹھ دے برابر کر دے اللہ اکبر میرا علی پکیاں قبراں ٹھان آیا بنان نہیں آیا جتھے بت نظر آوندا ہے علی اونوں مٹا دے اللہ اللہ اوتھے اللہ دی توحید دا پرچم لہرا دے رب دی اکائی تے تنہائی دا پرچم لہرا دے اوے علی بت پوجدا نہیں علی بت توڑ دے بول دے نہیں میں عثمان دے بارے سوچا نا او میرے دوستو میں کوئی اللہ معاف کرے کسے نو گالی دین واسطے نہیں آیا نہ میں کسے تے کیچڑ اچھالن واسطے آیا میرے بھائی میں ہاتھ سینے تے بننا ہے جڑی نماز اسی پڑھنے ہاں اے محمدی نماز ہے جبریل نے عرش تو آ کے اے نماز میرے نبی نو 10 مرتبہ پڑھائی ہے کنی دفعہ تے جبریل نو کنے پڑھائی ہے آئے جبریل نو رب نے سکھائی تے جبریل نے آمینہ دے لال نو سکھائی
ایک منو آندا جی تسی یا رکوع تو اٹھ کے ربنا ولکل حمد پڑھ دے ہو، میں جی پڑھنے اے جو رکوع تو اٹھ کے کھلو گے ہو رہندے ہو، میں کیا صحیح بخاری کڈ نبی دے صحابی آوندے نے پچھوں آئے دوڑے دوڑے کالی کالی نماز نہ ملے تے آقا نے فرمایا سمی اللہ لمن حمیدہ، یہ پچھوں صحابی آندا ربنا ولکل حمد، اور سا چڑھیا ہی سانس پھولیا اچھی نکل گیا۔ آپ نے سلام پھیرا کون سی بھی جنہیں کلمے کہے نے، اسی ابھی آندے نے میں گھبرا گیا، میں کہا میرے کو اونچی پڑے گئے نے اللہ رسول ڈانٹے نے، فرمایا کون سی بھائی، اللہ رسول میں پڑھے نے، فرمایا جدو تو ایک کلمے کہہ رہا سیں میں محمد نے اپنی اکھاں نہ ویکھیا آسمان تو تیاں تو اتے چالیاں دے اندر یعنی 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے انہاں کلمیاں دا ثواب لکھن آئے سن۔ کنے فرشتے؟ حدیث بخاری دی ہے، ایڈا پختہ والا پروفیسر عبدالغفار صاحب پہاڑ بھی انہیں پختہ نہیں تے 39 فرشتے اج بھی آندے نے پر آندے وہابیاں دی مسیتے ساڈے تو علاوہ رکوع تو بعد دعا ہی کوئی نہیں پڑھدا، بول دے نہیں رکوع تو بعد نہیں یہ دعا پڑھ دے، ساڈے نکے نکے بچیاں نوں بھی آندی ہے ربنا ولکل حمد حمدن کثیرن طیبن مبارکن فی، اج بھی 39 فرشتے آندے نے نبی دی حدیث دے مطابق۔ ایک منو کہندا سانو وکھاؤ، میں کہا ویکھن وکھان دی گل دس چھڈ میرا عقیدہ پہلو سن، میں فرشتے اتر دے آسمان تو ویکھ بھی لواں، منو فرشتے ویکھ کے بھی اتنا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے۔ جدو میرے محبوب نے فرما دیتا باقی گل رہ کیڑی گئی ہے، کیوں؟ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں، دل نبی دے نظارے کولو رج دئی نہیں، سونا ایہو جہا جگ وچ لب دئی نہیں، آکھے آپ خدا جبریل تو جا میرے نبی نو لیا فلک سج دئی نہیں، ولضالین اسی آمین کیوں آنے ہاں، فاتحہ کیوں پڑھنے ہاں؟ آقا نے فرمایا نماز سورت فاتحہ تو بغیر کوئی نماز، بولیا جے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، تے کنز المال کڈو کتاب الصلاۃ، لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب خلف الامام، جڑا امام دے پیچھے سورۃ فاتحہ نہیں پڑھدا او دی نماز نہیں۔ آئیے عبادہ بن صامت فرماندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا من صلی خلف الامام فلیقرأ بفاتحۃ الکتاب، جڑا امام دے پیچھے نماز پڑھدا فلیقرأ انہوں چاہیے سورۃ فاتحہ پڑھے، تے جڑا نماز سورۃ فاتحہ نہیں پڑھدا ہی خداجن خداجن خداج، وہ نماز ناقص ہے ناقص ہے ناقص ہے۔ خداج دا معنی کی ہے؟ اونٹنی دے 3 مہینے دے بچے نو عربی وچ خداج آندے نے، وہ 3 مہینے دا بچہ کسے کم دا نہیں، جڑی نماز چ سورۃ فاتحہ نہ پڑھی جائے نماز بھی کسے کم دی نہیں۔ شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری آندنے ایک بندہ چوتھی منزل تے رہندا ہے، بڑا ٹائم تو چوتھی منزل تے رہندا ہے، تھلے آن کے ایک بندے نے بیل دی تو اتر کے تھلے آیا، ہاں کی گل ہے بھائی؟ آندا کوئی گل نہیں، تے بیل کیوں دیتی ہے؟ ویسے ہی آندا جا دفع ہویا، پھر تاں جا رہا پھر بیل دے کی تکلیف کی؟ آندا کوئی نہیں، تے بیل کیوں دینا ہے؟ ویسے ایک بندہ مسجد چ آیا سبحان اللہ پڑھی سو بیل دیتی، رب آندے نے ہاں کدھر آیا؟ کدے نہیں، تے بیل کیوں دیتی ہے؟ ویسے اور بول دے نہیں، سانو پوچھیا بھی تسی بیل کیوں دیتی؟ ہاں کہ الحمدللہ رب العالمین، اتو آواز آئی حامدانی عبدی الرحمن الرحیم اسنا علی عبدی مالک یوم الدین مجدنی عبدی۔ اوہ اللہ دی بزرگی حمد تعریف کیویں بیان ہوئے گی جے فاتحہ نہیں پڑھاں گے ولضالین آمین اسی اچھی کیوں آنے ہاں؟ صحیح مسلم ہے
آقا فرماندے نے آمین ایڈی اچھی آکھو تھوڑی آمین فرشتیاں دی آمین نہ مل جائے تو ملے گا کی سونیا غفر لہ ما تقدم من ذنبہ، اللہ زندگی دے سارے صغیرہ گناہ معاف کر دے گا۔ اوے آمین اچھی کہن دی وجہ تو، نبی دی حدیث تے عمل کرن دی وجہ تو، نبی دی اطاعت کرن دی وجہ تو۔ ایک منو آندا جی تسی اچھی آندے ہو ہولی نہیں آندے، میں کہا نہیں ہولی آنے آہی دو چ ہولی آنے تینا چوچی، تو میں کہا تو ہولی بھی نہیں آندا اچھی بھی نہیں آندا، آندا نہیں نہیں ہولی آنے میں سورۃ فاتحہ پڑھنا ہے، نہیں تو میں آمین کیڑے ویلے آنا بول دے۔ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا۔ نبی دیکھ صحابی نے نا سونے دی انگوٹھی پائی، آقا نے لا کے پراں سڑ چھڑی، 3 دن سونے دی انگوٹھی مسجد نبوی چ پئی رہی ہے، تو کہ صحابی نے ادھر ویکھیا بھی نہیں، تو سانو ہر جلسے تو بعد کہنا پیندا جتیاں اپنیاں پا کے جائے ہاں بولتے ہیں۔ تو صحابہ کہنے لگے بڑی قیمتی ہے یار، انہوں چک لے پھڑ لے تیری بیوی دے کام آئے گی بچی۔ آندا تھی چکن دی گل کر دے جنہوں نبی نے لا کے سڑ چھڑیا میں ادھر ویکھنا بھی نہیں، انگوٹھی اتنی قیمتی نہیں جنہ میرے نبی دا حکم قیمتی ہے۔ اے جے مسلمانی ہے جے مومن۔ ایک صحابی خریم الاسدی نے انہاں دے وال ایتھے پیندے نے کندھیاں دے بڑے بڑے لمے وال تے تحمد گٹیاں تو تھلے ترنٹ چودھری جنوں آندے نا وڈا چودھری، تے صحابہ بیٹھے نے مسے نے آندے نے خریم بڑا چنگا بندہ ہے، اگر 2 کم کر لے دے ورگا کو چنگا ہے، ایک وال کنا دیاں لوہاں دے برابر کر لے، تحمد گٹیاں تو تاں کر لے، مدینے چے دے ورگا چنگا ہی کوئی نہیں۔ صحابی نے جا کے انہوں دسیا بھی تیرے بارے چ اللہ رسول نے گل کی تھی، انہیں پوچھیا نہیں، کول چھری پئی سی، پچھوں پھڑ کے پھیری، کنا دیاں لوہاں دے برابر وال گٹیاں تو چادر تاں تے مسجد نبوی دے مین گیٹ چاہندا اللہ رسول ہن چنگا لگنا نا؟ آقا فرماندے نے تو پہلو بھی چنگا سا تو ہن بھی چنگا ہے، کیوں؟ اَن یقولوا سمعنا وَأَطَعْنَا۔ اے ہی مسلمانی ہے، یہ دا نا ہی اسلام ہے۔ اللہ تعالی عمل دی توفیق دے۔ وآخر دعوانا ان الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عباد المرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔